کبڈی وزیر والا، وزیر والے دا نوجوان اک۔ چلو جی، پوائنٹ پوزیشن جناب پروفیسر پرویز، اوہ اوتھے جانا، اوتھے چل جاؤ۔ تن۔ ہاں جی، رانا محمد ادریس صاحب۔ وزیر والے دا ہو گیا۔ وزیر والا تے فتح آباد۔ اسامہ چالے، اسامے دی پئی کبڈی۔ ویل ڈن اسامہ۔ نوجوان دا منگا پاتا۔ رانا انصر دی ٹیم دا نوجوان۔ اک پاسے کریم اللہ جٹ، انٹرنیشنل کبڈی پلیئر دی ٹیم، دوسرے پاسے ISS commando Pakistan آرمی، رانا انصر دی ٹیم جی۔ پوائنٹ ہو گیا وزیر والے دا۔ پوائنٹ پوزیشن پروفیسر پرویز اختر صاحب۔ 5-0۔ بھائی رانا محمد ادریس، ویلکم جی۔ رانا محمد ادریس، real estate agency. Welcome جی۔ رانا وحید آیا بئی، رانا ادریس دا بیٹا رانا وحید آ گیا بئی کبڈی دے اتے۔ رانا وحید، ویل ڈن جی۔ میونسپل ڈگری کالج دی ٹیم دا جوان کھلاڑی اے رانا وحید، رانا ادریس دا پتر۔ ویلکم جی، ساڈے انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، پنجابی دی بولی دے لکھاری اور پنجاب دی، پاکستان دی کبڈی دے وچ بہت بڑا نام محمد اعجاز پارس۔ ویلکم، جی آیاں نوں، اہلاً و سہلاً، مرحبا جی اعجاز پارس جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ ساڈا ایہہ میلہ بھائی جی، وقار شریف سپورٹس میلہ سالانہ، جیہڑی آس ہوندی آ، اڈیک ہوندی آ ساریاں نوں۔ اج سانوں سیوا دا موقع ملیا، آلِ نبی اولادِ علی دی سیوا دا۔ پیر سید اطہر گیلانی صاحب اور پیر و مرشد ساڈے استاد محترم پیر سید محمد طیب گیلانی صاحب، ایہناں دیاں محبتاں اور ایہناں دی جتی دا صدقہ بھائی جو وی ہے۔ اور اج آہ جیہڑا میچ چل رہیا فخر آباد تاں وزیر والی۔ اذان دے اپرانت بھائی مائک ذرا بند کر دے، فیر تہاڈے نال گل۔ علی شان شاہ کبڈی کلب مکھو والا اور برکات شریف کبڈی کلب، دونیں کلباں تیار ہو کے آ جاؤ جی۔ بی گروپ the final match ہونا علی شان شاہ کبڈی کلب مکھو والا اور برکات شریف کبڈی کلب۔ بی گروپ the final match ہونا، دونیں ٹیماں تیار ہو کے بھائی جی گراؤنڈ چ آ جاؤ چھیتی چھیتی۔ بھائی وی وزیر والے دے پوائنٹ ہیگے آ 13 اور فخر آباد دے ہیگے آ 0 جی۔ بڑا فرق ہے۔ ہاں جی، آہ کوچ اپنا کھڑا نیڑے بھائی جی، وزیر والے دا۔ سلامت، ویلکم بھا جی، پروفیسر شہزاد سنگھ کھوکھر صاحب، پروفیسر پرویز صاحب، بھا جی ساریاں دیاں محبتاں، شاہد چیمپئن۔ ظفر اللہ، ظفر اللہ اج دھن دھن کراؤنی آ بائی ساڈے جٹاں نے۔ بائی کلیم اللہ جٹ، سپیڈ سٹار پاکستان، فخر اس دھرتی دا، چودھری غلام حسین جٹ ہوراں دیاں۔ ظفر اللہ آ گیا جی، ظفر اللہ جٹ، چابی جٹا۔ کلیم اللہ ایدھر آ جا۔ کلیم اللہ جٹ دا بھائی، کلیم اللہ مرشد بلا لو۔ ایہہ دیکھ ذرا ظفر اللہ جٹ۔ آہ دیکھ جٹ نچدا ٹپدا۔ پوائنٹ the بھائی، ایتھے آل نبی اولاد علی دی برکت لین آئی دا۔ کبڈی سارا سال ہی کری دی آ۔ کبڈی سارا سال کری دی آ۔ ایتھے تے پیراں دی صرف دعا لین آئی دی آ، برکت لین آئی دی آ۔ صرف جتی دا صدقہ سارا کچھ۔ آ جناب، ساڈے بھین بھرا آ کے مرشد دا پیار کردے آ۔ اج ساڈی خوش قسمتی ہے کہ اسیں اج انشاءاللہ پرکاش شریف سپورٹس میلے دا حصہ ہاں اور کبڈی دے چلدے ہوئے ایونٹ، میرے استاد محترم، ساڈے مرشد پیر سید محمد طیب گیلانی صاحب اور پیر سید اطہر گیلانی صاحب، مرشداں دیاں محبتاں ساریاں، پیار، مرشد تہاڈی جتی دا صدقہ۔ جناب علی شہنشاہ کبڈی کلب اور پرکاش شریف سپورٹس کلب اور کبڈی کلب، دونوں کلب آ گئے۔ بسم اللہ۔ جناب کلیم اللہ جٹ دی ٹیم ہے، ڈوڈا سبزی والی ٹیم ہے۔ بھائی جی، ادھرلیاں ٹیماں آ جاؤ۔ علی شہنشاہ کبڈی کلب اور پرکاش شریف کبڈی کلب، دونوں کلباں۔ پرکاش شریف کبڈی کلب اور علی شہنشاہ کبڈی کلب، دونوں کلباں تیار ہو کے بھائی جی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ بی گروپ the final match ہون جا رہیا ہے۔ پرکاش شریف سپورٹس میلے توں بھائی برکات ہی اکٹھیاں کرن آؤندے آپاں۔ پرکاش شریف سپورٹس میلے توں خیراں برکتاں اکٹھیاں کرن آئی دا پرکاش شریف میلے دے، اور ساڈی وڈی خوش قسمتی ہے۔ آل نبی اولاد علی سانوں اس لائق سمجھدے آ، سانوں سدا دیندے آ۔ محترم جناب سید شفیق شاہ صاحب، member executive committee Faisal آباد چیمبر آف کامرس، اور اوہناں دے ہمراہ جناب سید عبدالرزاق گیلانی صاحب جی، ویلکم، جی آیاں نوں۔ سید شفیق شاہ صاحب، ایگزیکٹو ممبر فیصل آباد چیمبر آف کامرس، اور سید عبدالرزاق گیلانی صاحب آف فیصل آباد۔ سید عبدالرزاق گیلانی صاحب اور سید شفیق صاحب، ایگزیکٹو ممبر فیصل آباد chamber of commerce and industries, سید شفیق صاحب، باقی کہندے نیں خاناں دے خان پروہنے ہوندے آ، اج پیراں دے پیر پروہنے آ۔ جناب سید شفیق صاحب، پیر مرشد، ایگزیکٹو ممبر فیصل آباد chamber of commerce and industries, اور سید عبدالرزاق گیلانی صاحب، جناب سید اطہر گیلانی صاحب اور پیر مرشد، پاکستان کبڈی دا سرمایہ، وڈا ناں، پیر مرشد پیر سید محمد طیب گیلانی صاحب، سید شفیق شاہ صاحب، ایگزیکٹو ممبر فیصل آباد chamber of commerce and industries, اور سید عبدالرزاق گیلانی صاحب۔ جناب، ایس ویلے جیہڑے ہے جی سجن سوہنے، ایہدے نال تسیں ساڈی دید پیاسی وادھا کرن گے۔ سید اطہر گیلانی صاحب اور سید محمد طیب گیلانی صاحب، جناب پیر مرشد۔ ایہہ گل تھوڑی ٹٹنی ہے، ایہہ تے ہن سوشل میڈیا تے سارے چلنی ہے، جٹاں نے جیہڑی میرے نال کیتی ہے۔ جی، ویلکم چودھری بلال صاحب جٹ صاحب، سابقہ کبڈی کھڈاری پنجاب پولیس۔ جناب، ہاں جی، مرشد طیب گیلانی صاحب جدوں کپتان ہوندے سی وزیراں دی ٹیم دا، چودھری غلام حسین جٹ صاحب جاپھی سیگے، اپنے ویلے دے شاہ زور کھڈاری آ۔ بابا جی کہندے آ نا، سانوں دے گھرے سانگ پیدا ہوندے آ، تے چودھری غلام حسین جٹ دا ناں ہے سی تاں کل اج سیف اللہ دا، کلیم اللہ دا بنیا نا۔ ہاں جی، تاں ہی اج نویں نسل جیہڑی آ، اوہنے وی نام ظفر اللہ جٹ۔ آ دیکھ ذرا، آہ جٹ پورا بھائی جی بریکاں فیل کر کے جاندا۔ جٹ پوریاں بریکاں فیل کر کے جاندا۔ علی شہنشاہ کبڈی کلب، سادھو شاہ مرشد آ گئے جی، اور پرکاش شریف کبڈی کلب، دونوں کلب آؤ یار۔ اچھا جی، قبرستان والے گراؤنڈ چ 30 تے 31 اکتوبر نوں عیسیٰ جی شاہ جی کرا رہے کبڈی۔ مرشد ویلکم جناب تہاڈا وی۔ سارے ویراں نوں سدا اے، 30، 31 اکتوبر مکوآنے قبرستان والی گراؤنڈ دے وچ انشاءاللہ کبڈی ایونٹ ہوؤگا۔ جناب سید شفیق شاہ صاحب، executive member Faisal Abad chamber of commerce and industries, Syed عبدالرزاق گیلانی صاحب، مرشد اک واری فیر دل دیاں ڈونگھیاں تھاواں توں جی آیاں نوں آکھدے تہانوں۔ برکات شریف سالانہ عرس مبارک اور عرس مبارک دی شان تے کبڈی دا میدان، جتھے ہر وڈا کھڈاری، وڈے توں وڈا سٹار اس گراؤنڈ دے وچ، اس تہاڈے اوہدے کول ناں سدھ لے دی۔ وچ آل نبی دی جتی دا صدقہ ایتھے کھیڈ چکیا اور آؤن والیاں نسلاں دی ایہہ دیوے بلدے ہی رہنے بھائی، ایہہ چانن ونڈدا ہی رہنا آل نبی نے۔ آل نبی دا چانن جیہڑا ایہدا نور۔ لے وی ہن مرشد آئے نیں بھائی جی، پیسے وی تاں آؤنے نا نال۔ جیہڑا منڈا پوائنٹ جوڑو گا نا، اوہ ساڈے اج دے پردھان پیر و مرشد آل نبی اولاد علی، ایہہ سید شفیق شاہ صاحب، executive member Faisal Abad chamber of commerce and industries اور پیر و مرشد پیر سید عبدالرزاق گیلانی صاحب، اوہناں کول اپنا انعام لے جا۔ آ جا وی، اپنا انعام لے جا۔ جدھر آ جا، اپنا انعام لے جا۔ دوئے پاسے دیکھ ذرا۔ آہ منڈے آ نا جیہڑے، ایہہ ماپیاں نال گھرے لڑدے آ، کلیم اللہ، کہندے کلیم اللہ بننا ماں میں، ماں میں کلیم اللہ بننا اے۔ پر بھائی، ایہہ کہندے نا سیپاں چ موتی ہوندے آ۔ ہر ماں دے پتر ہیرے نہیں پیدا ہوندے۔ کاکا کسے ہور نوں چھڈ دے۔ آ جا، انعام وی لے جا اپنا۔ آ جا بیٹا، اپنا انعام وی لے جا سٹیج توں۔ پیر سید شفیق شاہ، چودھری غلام حسین جٹ، اس دھرتی دا سوہگ سپوت، ایہہ دھرتی مان کردی اے۔ جیویں اج ایہناں تے جواکاں تے، کلیم اللہ جٹ تے سیف اللہ جٹ تے پاکستان مان کردا اے۔ ایہہ جی چودھری غلام حسین جٹ وی ساڈا مان اے، فخر۔ جناب ظفر اللہ جٹ اے۔ چل وی ظفر اللہ، آ دیکھ ذرا، آمن کتھے گیا کوچا؟ آ جٹ گڈ پھڑا بیٹھا ای۔ آ جٹا مار جھنڈے۔ آ جٹا کی بن گیا؟ پھس گیا ٹریکٹر کھوبے چ بھائی پورا ای۔ جاپھی آ جا، اپنا انعام لے جا۔ پیر سید شفیق شاہ صاحب، executive member Faisal Abad chamber of commerce and industries اور سید عبدالرزاق گیلانی صاحب کو۔ پھر اپنا انعام لے جا جاپھی آ کے۔ اجے ظفر اللہ جٹ نوں ڈکیا۔ دوئے پاسے دے اندر دیکھ جیہڑا آ گیا کلیم اللہ جٹ، سیف اللہ جٹ، چودھری غلام حسین جٹ ساڈا بھائی۔ آہ دیکھ جیہڑا ڈکنے دی کوشش کیتی اے، پر منڈا بھائی جی دیکھدے آ، جیہڑا جمدیاں سوئیاں دے منہ تکھے ہوندے آ۔ لگ جاندا شاہ چیمپیئن پتہ، جیہڑے بندے نوں کجھ بننا ہوندا، اوہدا لگ جاندا پتہ کنے کو جوگا ہیگا، نظر آ جاندا۔ علی شہنشاہ کبڈی کلب اور برکات شریف کبڈی کلب، دونے کلباں آ جاؤ بھائی جی، دونے کلباں آ جاؤ۔ بی گروپ the final ہون جا رہیا اور ساڈا سوہنا منڈا بھائی جی، شرط حکیم مفتی صاحب، سٹیج دے نال بھائی حکیم اتے وی تھلے چنگے لگدے نیں۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ جناب بھائی سلامت، پروفیسر شہزاد سلیم کھوکھر صاحب، جناب ماسٹر عباس صاحب، ساڈے آفیشلز پروفیسر پرویز صاحب، وڈے بھاجی جی، لو you تہانوں ساریاں نوں۔ اور پیراں ولوں بھائی جی تہاڈی ساریاں دا سواگت اے۔ برکتاں فیض اکٹھا کرن لئی بھائی آپاں سارے پجے ہوئے۔ آ جا وی کاکا، اپنا انعام وی لے جا آ کے۔ اگلے پوائنٹ جوڑیا، آ کے اپنا انعام وی لے جا۔ پیر سید شفیق شاہ صاحب، executive member Faisal Abad chamber of commerce and industries, اور اوہناں دے نال تاڑیاں مار رہے آ کتلا صاحب لئی۔ اس دھرتی دے سلاطی سپوت اے، مان اے ساڈا۔ ایتھلیٹکس دے وچ دھوڑاں پٹیاں، نام لایا کتلا صاحب نے۔ ریٹائرڈ ڈی ایس پی پنجاب پولیس چودھری سعید احمد کتلا صاحب۔ کتلا صاحب دیکھو ذرا، ایہہ کبڈی اوہ کھیڈ اے جیہڑے پنجابی نے کدے کچھا نہیں پایا ہوندا۔ چنیوٹ ڈسٹرکٹ، جھنگ۔ بھائی ہر تھانے دے وچ ایس ایچ او اے۔ دھوڑاں پٹیاں جٹ نے اپنے دور وچ۔ چودھری سعید احمد کتلا صاحب، لو you جی بہت زیادہ۔ میاں ساجد صاحب، سیکرٹری واپڈا ایمپلائز یونین، کیسکو اے اپنے جی، واپڈا hydro electric central labour union. ہاں جی، واپڈا hydro electric central labour union. Election دا بھائی تہانوں پتہ، بابا خورشید کسے نوں جتن نہیں دیندا، تسیں جتنا ہوندا۔ اور پروگرام والے ٹیلے ٹولے لا کے وچارے بہہ جاندے۔ لو جی میاں سعید صاحب، تے ہن فیسکو وچ میں وی آ رہیا چھیتی۔ آہ مرشداں دی جتی دا صدقہ تے ایڈجسٹمنٹ ہو جانی اے۔ چودھری سعید رندھاوا صاحب، چودھری سعید رندھاوا صاحب سعودی والے، اوہناں دے جواک ہیگا، اوہناں دے صاحبزادے، اور 50,000 ساڈے وڈی دتا چودھری سعید رندھاوا صاحب، اوہناں دے والد چودھری سعید رندھاوا صاحب۔ سعودیہ دے وچ۔ جناب سعودی دا ہویا جی آیاں نوں۔ میاں سعید صاحب، میری ذرا فوٹو ذرا کھچ لؤ پوری ٹائم جی۔ ہن میں مرشداں نوں لے کے آ جاؤں گا۔ میاں سعید صاحب، میاں ساجد صاحب، میاں ساجد صاحب، پاکستان واپڈا الیکٹرک سینٹر لیبر یونین۔ میں کہیا میری فوٹو ذرا کھچ لؤ چنگی طرح، میں مرشداں نوں لے کے حاضر ہونا۔ علی شہنشاہ کبڈی کتھے رہ گئی اے؟ پیر سیدو شاہ جی کتھے نیں؟ برکات شریف کبڈی کلب کتھے اے؟ یار راجا ٹیم والے، بہت دیر ہو گئی۔ پیر سیدو شاہ ایتھے میرے کولے کھڑا سی۔ پیر سیدو شاہ جی، ٹیم لے کے آ جاؤ اپنی۔ علی شہنشاہ کبڈی کلب مکھو والا اور برکات شریف کبڈی کلب وزیر سنگھ والا۔ چل وی ظفر اللہ جٹ۔ کہندا نہیں دیس کوئی پنجاب جیہا، کتے ہور نہیں جٹ جیہی یاری، نہیں کبڈی ورگا کھیڈ کتے، میں پھر لئی دنیا ساری۔ جٹا ڈھنگ تاں اوہنے پا لئے جلال پوریے طرح تینوں۔ جٹا جاندے گٹا پھڑا لینا، کی بنیا؟ مار تاں چھڈو ذرا۔ ہاں، کلیم اللہ جٹ کھڑا، چوہدری غلام حسین جٹ ہونی۔ بھئی جٹاں دھوڑاں پٹیاں اپنے ویلے دے وچ۔ سپیڈ سٹار آف پاکستان کلیم اللہ جٹ۔ سیف اللہ جٹ دا ویاہ ہویا نواں نواں، تاں اوہنوں ایہہ گھرے رکھدے آ وی نظر نظر نہیں لگی منڈے نوں، اور سددے وی گھٹ ہی آ بندیاں نوں۔ کوئی نہ، ایتھے ہی آ بھائی۔ آہ دیکھ ذرا، آ گیا جی علی شہنشاہ کبڈی کلب مکھو والا میدان دے وچ۔ تاڑیاں بھائی مار دیو ذرا۔ بی گروپ the final match ہونا اے۔ علی شہنشاہ کبڈی کلب ایس ویلے میدان دے وچ اے، برکات شریف کبڈی کلب وی آ جاوے۔ ہاں جی، اک اک ریڈ رہ گئی بھائی سلام کے۔ آ جاؤ یار، برکات شریف کبڈی کلب وی آ جاوے۔ بی گروپ دا ایہہ فائنل میچ ہونا اے۔ چوہدری سعید احمد تتلا صاحب، ریٹائرڈ ڈی ایس پی پنجاب پولیس، میاں ساجد صاحب، پاکستان واپڈا۔ میچ بناؤندے سی، میں دیکھیا ای اودوں ایتھے آ گئے۔ سید شفیق شاہ صاحب، اوہ جو ساری ٹیم ایتھے آ گئی، میں دیکھیا ای اودوں وچ آ گئے۔ انڈسٹریز، ہن بنا سید عبدالرزاق گیلانی صاحب، طیب چٹھہ صاحب، ویلکم بھائی جی، اپنے نکے پتا ہن بنا لینے کیہڑی کرنی۔ نہیں جی، جنے وی چاچا پرے اک تھاں کھڑ کے ساریاں نوں آلِ نبی اولادِ علی دے در دا فیض برکت۔ بھائی جی، ایہہ سارے جھولیاں بھر کے جانا۔ طیب چٹھہ صاحب، بہت بہت شکریہ۔ طیب چٹھہ صاحب ولوں 500 روپے دا انعام، میرے لئی محبت دا، حوصلہ افزائی دا، بہت بہت شکریہ جی، طیب چٹھہ۔ لو جی، میچ ختم ہو گیا جی۔ ہاں جی، پروفیسر پرویز اختر صاحب، پوائنٹ پوزیشن دس دیو جی۔ وزیر والے دے کنے پوائنٹ اور فخر آباد دے کنے پوائنٹ؟ جی، پروفیسر پرویز اختر صاحب، ساڈا پہلا فائنل جی۔ Point position. واہ جی واہ، ایس ویلے 10 پوائنٹ نیں فخر آباد دے تے وزیر والے دے 1 دا آ 10 آ، 2 دا اے 20 تے 3 دا اے 30۔ 30 اور 10 دے پوائنٹ دے اُتے ایہہ میچ جت لیا جی۔ تاڑیاں مارو جی۔